السلام علیکم۔ پروگرام آئے پنجابی تے چھائے پنجابی چ تہانوں جی آیاں نوں تے میں آں تہاڈی میزبان ہادیہ رشید۔ آؤ لوکاں نال سوال جواب کرنے آں تے جاننے آں اوہناں سوالاں دے جواب۔ کی کرن آئے ہو ایتھے اج؟ بس ایسے لاہور گھومنے کے لیے آیا ہے۔ اچھا، کتھوں آئے جے؟ کوئٹہ شہر سے آیا ہے۔ اچھا، تے تسی پٹھان جے؟ نہیں، بلوچ ہے۔ اچھا، بلوچی ہو۔ تہانوں پنجابی نہیں آندی؟ پنجابی نہیں آتا ہے۔ کیوں؟ اردو آتی ہے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہدے پر نہیں ہوندے، اڑدی اے، ہتھ نہیں ہوندے لیکن لڑدی وی اے؟ وہ کیا چیز ہے؟ کیا چیز ہوگا؟ وہ سب دماغ سمجھ میں تو نہیں آ رہا ہے۔ میں دس دیاں؟ جی، بتاؤ۔ پتنگ۔ پتنگ، ہاں، پتنگ۔ بسنت آ رہی ہے نا، پتنگ ہے۔ وہ تو آپ کے لاہور میں ہے، ہاں۔ پر نہیں ہوندے لیکن، اچھا، اچھا۔ اڑدی، ہتھ نہیں ہوندے لیکن لڑدی وی ہے۔ بالکل صحیح بات۔ اچھا، کیسا لگ رہا ہے لاہور آ کے؟ بہت زبردست، الحمدللہ۔ گھوم پھر کے بہت انجوائے کیا ہے۔ کیہڑی کیہڑی جگہ گھمی پھری ہے؟ شاہی قلعہ گھوما ہے، بادشاہی مسجد گیا ہے الحمدللہ، مینار پاکستان گیا ہے۔ اچھا، کیہڑی چیز سب توں زیادہ اچھی لگی ہے؟ کیہڑی جگہ؟ سب جگہ ماشاءاللہ الحمدللہ کافی صحیح ہے الحمدللہ۔ اچھا، تے اپنی بلوچی لینگویج کچھ سنا سکدے ہو سانوں؟ بس سناؤں گا، بروہی زبان میں آپ کو ایک سانگ سنا دوں گا۔ سنا دیو۔ دا برسات جمری، دانگا پھر پڑی پڑی، اخس جوانے دا زندگی، اواری و نی مرین، اخس جوانے زندگی۔ واہ جی واہ، سمجھ سانوں کچھ نہیں آئی۔ بہت بہت شکریہ۔ کتھوں آئے جے؟ کوئٹہ سے آیا ہوں۔ کی کرن آئے ہو ایتھے؟ بس ہر سال آتا ہوں نا ونٹر میں ویکیشنز پر، اس لیے آیا ہوں۔ اچھا، اونج کی کردے ہو؟ پڑھدے ہو؟ جی، اسٹوڈنٹ ہوں میں۔ کی کر رہے ہو؟ FSc complete کی، ابھی MDCAT کی تیاری بھی ساتھ کر رہا تھا۔ ماشاءاللہ، تسی MBBS doctor بننا ہے؟ جی، جی۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا، کی ایسا کرو گے جدوں تسی ڈاکٹر بن جاؤ گے، تے کی اک ایسی چیز اپنے اندر جیہڑی ہے نا، اوہ پیدا کرو گے جیہڑا باقی ڈاکٹرز چ نہیں ہیگی؟ لائک، یہ جو آج کل ڈاکٹرز آپ دیکھ بزنس جسٹ بنایا ہوا ہے، تو میں ایز اے بزنس میں کام نہیں کروں گا، I want to serve humanity، تو یہی۔ مطلب تسی جیہڑا ہے اوہ سوشل ورک کرو گے، ہیلپ کرو گے دوجیاں دی۔ چلو جی۔ میں وہ بننا چاہتا ہوں، یہ میں کر کے دکھاؤں گا کہ لوگ کہتے ہیں، لیکن میں واقعی یہ میں کر کے دکھاؤں گا۔ اوہ کیہڑی شے وے جیہڑی سال وچ اک وی نہیں ہوندی، لیکن ہفتے چ تن ہوندیاں نیں؟ ہفتے میں تین ہوتے ہیں، نکتے۔ ہاں، ویری گڈ۔ بھئی ڈاکٹر ساڈا سمجھدار، انٹیلیجنٹ ہے۔ اچھا، تہانوں کوئی شعر آندا؟ شعر، جی۔ سناؤ۔ آج کل کے مطلب حالات کے مطابق میں آپ کو ایک شعر سناؤں گا۔ یہ جو جنریشن آج کل محبت میں یہ کہتے ہیں، وہ کہتا تھا تارے توڑ لاؤں گا، اس نے آسمان ہی گرا دیا مجھ پہ۔ واہ جی واہ۔ اچھا، ایہہ دسو کنے گرایا آسمان تہاڈے تے؟ نہیں، گرایا نہیں ہے کوئی؟ جی، ہوگا۔ اچھا، ہوگا۔ جی۔ اچھا، ارینج میرج کرو گے یا لو میرج کرو گے؟ ابھی تک نہیں پڑنا، پہلے فیوچر میں نے سیکیور کرنا۔ فیر وی ظاہر ہے ویاہ تے ہونا ہی ہونا ہے، فیوچر سیکیور ہو کے ہونا ہے ویاہ۔ کی پریفر کرو گے تسی؟ Love marriage. Love marriage. اچھا، کیہو جیہی کڑی ہونی چاہیدی ہے؟ اوہدے چ کی کوالٹی ہونی چاہیدی؟ پیاری ہونی چاہیدی، کڑی ہونی چاہیدی تے زندہ ہونی چاہیدی۔ پیاری ہونی چاہیے، پیاری ہونی چاہیے، انڈرسٹینڈیبل ہونی چاہیے وہ۔ اچھا، اور اک برائی دسو کہ اوہ اوہدے چ نہیں ہونی چاہیدی۔ برائی؟ جیہڑا تسی وش کرو گے کہ میرے پارٹنر چ ایہہ نہ ہوئے۔ نہیں، بس وہ صرف میری رہے، بس وہ۔ چلو ٹھیک ہے، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے آنٹی؟ جی الحمدللہ بیٹا، میں ٹھیک ہوں۔ کی کرن آئے ہو ایتھے اج؟ ایتھے بچیاں نوں لے کے آئے آں زو تے۔ تے بچے ذرا جانور وغیرہ دیکھ لین، بڑے انجوائے کر رہے نیں بچے۔ اچھا، ہاں جی۔ تسی وی انجوائے کر رہے ہو؟ ہاں جی، میں وی انجوائے کر رہی ہاں، لیکن میں تھوڑی جیہی تھک گئی۔ اچھا، تھک گئے۔ ہاں، انج ہی ہوندا ہے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہدے پیر نہیں ہیگے لیکن اوہ بہت تیزی نال بھجدی ہے؟ پیر نہیں ہے وہ، یہ چھپکلی؟ نہیں، نہیں۔ ایہدے نال ہی ریلیٹ کر سکدے۔ نہیں، نہیں۔ وقت۔ وقت، ویری گڈ، وقت۔ اچھا آنٹی، مینوں ایہہ دسو کہ تہاڈی کوئی فیورٹ ڈش، اوہدی ریسیپی شیئر کر سکدے ہو؟ ریسیپی جی، میں نا بریانی بڑی اچھی بنا رہی ہوں۔ اچھا۔ جی۔ تے کیویں بناندے، سانوں طریقہ دسو۔ ہاں جی، بریانی بس نا پیاز ذرا تھوڑا جیہا زیادہ کر کے تے اوہنوں نا گھی دے وچ ذرا تل کے تے اوہدے وچ نا مصالحے، نمک، مرچ، جو وی ہے مصالحے ڈال کے تے اوہدے وچ چکن پا دینا اور چکن نوں بہت اچھی طرح بھننا، بہت اچھی طرح کہ سمیل نہ آئے۔ بہت اچھی طرح اوہ بھن کے تے اوہدے وچ نا بریانی مصالحہ وی ڈال دینا۔ تے فیر چاول اک سائیڈ تے، دوسری سائیڈ تے بوائل کر لینے نیں۔ بوائل کرنے، اوہدے وچ وی نا پانا اے نا دار چینی تے تھوڑے جیہے لونگ۔ تے فیر بڑے اچھے چاول بوائل ہو جاندے نیں۔ جدوں بوائل ہو جان، اوہناں دیاں تہواں لگا کے تے اوہ وی پودینہ وی ڈال کے تے اوہ بنا لو۔ اچھا، مینوں ایہہ دسو، تسی ویاہ توں بعد پہلی ڈش کیہڑی بنائی سی؟ یاد اے؟ جی، رائس ای بنائے سی میں، چاول ای چاول، ہاں جی۔ اچھا، کنے بچے نیں آنٹی تہاڈے؟ میرے پنج بچے نیں ماشاءاللہ۔ اچھا، سب توں فیورٹ تے لاڈلا بچہ کیہڑا اے؟ سارے فیورٹ نیں، ایتھے کھلوتے نیں تے اوہ فیر ناراض ہو جان گے۔ نہیں، نہیں، بچیاں نے کیوں ناراض ہونا اے؟ اوہناں نے کہنا فیورٹ دیکھیا ماما دا۔ نہیں، فیر وی ہوندا نا اک لاڈلا، اوہدی گل نہیں ٹالی۔ اک ہوندا اے، اک ہوندا اے۔ ہاں، ایہہ چھوٹا ای اے میرا لاڈلا، ایتھے اے، اوہ سامنے کھلوتا۔ اچھا، سب توں چھوٹا۔ ہاں جی۔ تے ایہنوں جیہڑا مطلب لاڈلا جیہڑا ہوندا اے، اوہ شرارتاں وی فیر زیادہ کردا اے۔ ہاں جی۔ تے کٹ شٹ وی پیندی تہاڈے کولوں؟ جھڑکاں جھڑکاں کھا لیندا اے، لیکن ہے میڈیکل the student اے۔ اچھا، ماشاءاللہ۔ ماشاءاللہ، میڈیکل the student اے، بڑی اچھی پڑھائی کردا، لیکن میرے کول ڈانٹ ڈونٹ کھا لیندا اے، ماردا۔ کیہڑی گلوں ڈانٹ کھاندا اے؟ اوہ گل وی دسو۔ کھانا نہیں کھاندا صحیح طرح۔ اچھا۔ اوہ کوئی چیز نہیں نا کھاندا جدوں، تے میرے کول ڈانٹ کھاندا اے۔ اوس طرح بہت اچھا بچہ اے۔ اچھا۔ ہاں جی، اوس طرح وی نہیں تنگ کردا۔ اچھا، ہن مینوں ایہہ دسو کہ جدوں مطلب تہاڈا پہلا بچہ کیہڑا؟ پہلا بچہ میری ایہہ بیٹی۔ اچھا، بیٹی اے۔ بیٹی۔ تے اوس پہلے بچے نال زیادہ پیار اے کہ آخری والے نال زیادہ پیار اے؟ آخری والے نال زیادہ۔ آخری والے نال۔ ہاں۔ توں گھر جا کے جیہڑا پورا پورا حساب لینا ماں کولوں، ٹھیک اے؟ چلو آنٹی جی، بہت بہت شکریہ، بہت اچھا جی، بہت شکریہ۔ اچھا، کتھوں آئے او؟ کوئٹے سے۔ اچھا، کوئٹہ توں آئے او۔ جی۔ اوتھے موسم کیسا اے؟ ادھر برف باری شروع ہوئی ماشاءاللہ۔ تسی برف باری نہیں ویکھنی سی؟ بس ہم ادھر آ گئے، بس برف باری شروع ہو گیا۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیندا سایہ نہیں ہوندا؟ سایہ تو سب چیز کا ہوتا ہے۔ نہیں، اک چیز اے، اوہدا سایہ نہیں ہوندا۔ وہ پھر کیا چیز ہوتا ہے؟ یاد تو نہیں۔ تسی کھڑے وی اوہدے تے۔ تسی اوہدے تے کھڑے وی ہوئے او۔ جوتوں کا سایہ نہیں۔ بہت ای کوئی انٹیلیجنٹ جواب دتا اے اس بھائی نے۔ نہیں، میں دس دیاں؟ جی۔ سڑک یا زمین۔ میں دسیا وے تسی اوہدے تے کھلوتے او۔ اچھا، تہانوں کوئی شعر آندا اے؟ جی ہاں۔ ایک چھوٹا سا خواب تھا جو پورا نہیں ہوا، وہ شخص میرا ہو کر بھی میرا نہیں ہوا۔ اگے؟ آج بھی یہ یاد کرتے ہوئے روتا ہے، کیوں کسی اور کا ہوا اور میرا نہیں ہوا۔ تے کون اے اوہ شخص جو تہاڈا نہیں ہویا، کسے ہور دا ہو گیا؟ وہ تھا تو ابھی، اب وہ کون ہے، ابھی تو نہیں بتائے گا۔ کیوں نہیں بتائے گا؟ نہیں، نہیں۔ تو سانوں وچلی گل وی بتائے گا۔ نہیں، ہم لوگ تھوڑا ہی، ہم ادھر کا رہنے والا ہیں، بلوچستان کا رہنے، اسی وجہ سے ہم لوگ نہیں بتا سکتے۔ اچھا۔ جی ہاں۔ اچھا، تے ہن اگے ویاہ دا کی ارادہ اے؟ ہن تسی وی کر لو، اوہنے وی کر لیا، ہن تسی وی کر لو۔ کر لیں گے انشاءاللہ۔ تے اگے لو میرج ای کرنی کہ ارینج ای کرنی اے ہن؟ نہیں، نہیں، ارینج ای کرنی اے۔ ارینج ای کرنی اے؟ ہاں، ہاں۔ چلو ٹھیک اے، بہت بہت شکریہ۔ ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک، شکر اللہ دا، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کتھوں آئے جے؟ گوجرانوالے توں۔ اچھا، گوجرانوالے آئے او۔ تے ایتھے کی کرن آئے او؟ ویسے ای کوئی کم سی تے ویسے سیر کرن لگ گیا ایتھے۔ اچھا، تے کیہدے نال آئے او؟ بھائی تے میں آئے آں دونوں۔ اچھا، تے اور باقی فیملی اوہدے نال نہیں آئے گھمن پھرن؟ باقی فیملی سر گھر اے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیندے پر نہیں ہوندے لیکن اڑدی اے، ہتھ نہیں ہوندے لیکن لڑدی اے؟ مجھے نہیں پتا۔ شکر اے بھائی نے ایہہ نہیں کہیا بڈھی۔ نہیں، نہیں۔ تھوڑا جیہا غور کرو۔ اوہ چیز تھوڑے دناں تک اسی سیلیبریٹ وی کرن والے آں، اس توں ریلیٹ اے۔ نہیں، پتا نہیں یار، کون سی چیز ہے۔ 25 سال ہو گئے نیں نا، لوکاں نوں یاد نہیں ہیگا۔ میں دس دیاں؟ ہاں جی۔ پتنگ۔ پتنگ۔ میں دسیا وی اے کہ اوہ چیز آن والی اے۔ اچھا، تسی ویسے کوئی تیاری کیتی بسنت دی؟ نہیں، اسی نہیں، بسنت نہیں کری۔ نہیں مناندے؟ نہیں مناندے۔ تے گڈی شڈی ویسے کدی اڑائی اے؟ زندگی چ نہیں اڑائی اے۔ اچھا، کدی وی نہیں اڑائی؟ کدی وی نہیں اڑائی۔ اچھا، تہانوں کوئی شعر آندا اے؟ بہت زیادہ آندا۔ سناؤ۔ کوئی چمٹا اگ جوگا، نہ سانوں آپ رکھیا، نہ چھڈیا ای جگ جوگا۔ ہاں جی، ایہہ تاں تسی آپ بیتی نہیں سنا تی کتے۔ ہڈ بیتی بندہ۔ ہاں جی، شادی، بچے آ ماشاءاللہ۔ اچھا، کنے بچے نیں؟ ست بچے۔ ست بچے نیں ماشاءاللہ۔ تے لو میرج سی کہ ارینج؟ Love marriage. Love marriage سی۔ ہاں جی۔ تے کنے سال ہو گئے ویاہ نوں؟ ہو گئے جی 18 سال۔ اچھا، ماشاءاللہ۔ تے کیویں منایا بھرجائی نوں؟ بس منا لیا سی جیویں منایا گیا۔ سانوں دسو کوئی ٹرک شرک دسو اگلی جنریشن واسطے۔ بس جدوں ہویا سی اودوں کوئی تھوڑی ناراضگی سی، پرت کے اوہناں نوں کوئی جس طرح وی منایا گیا، منا لیا اوہناں نوں۔ نہیں، گھر والیاں نے کیویں منایا؟ تسی منایا کہ بھرجائی نے منایا؟ نہیں، نہیں، گھر والیاں نوں وی میں منایا سی۔ تسی منایا سی، اوہناں دے وی تے اپنے وی؟ ہاں جی۔ اچھا، تے بھرجائی نوں جدوں تسی پہلی واری ویکھیا تے اودوں ای محبت ہو گئی سی کہ کوئی چار پنج واری ویکھن توں بعد ہوئی سی؟ پہلی دفعہ ای ہو گئی سی۔ تے کی اس ٹائم ذہن چ آیا سی؟ کچھ وی نہ، خیال ایہی آیا سی شادی ایہدے نال ای کرانی بس۔ نہیں، کی ایسی چیز اوہدے چ اچھی لگی سی تہانوں؟ بس اوہدیاں اداواں ای اچھیاں لگیاں سی۔ تسی نا مینوں ہن کوئی گانا وی سنا دیو۔ گانا سنا دئیے۔ بھرجائی نوں ڈیڈیکیٹ کر دیو ایتھوں ہی سدھا۔ صبح سویرے جد کڑیاں کالج نوں جاندیاں نیں۔ سمجھ؟ سر نال سناؤ نا سانوں۔ سر نال نہیں مینوں آتا۔ اچھا، ایسے ہی آنا ہے۔ چلو ٹھیک ہے، سنا دیو، ہاں جی۔ انج سنا دیو۔ صبح سویرے جد کڑیاں کالج نوں جاندیاں نیں، او مر جانی نظر نہیں آؤندی، میں کس نوں واجاں ماراں۔ تے بھرجائی تہانوں نظر نہیں سی آندی؟ نہیں، اودوں نہیں سی نظر آندی، اوہ تے بعد چ نظر آن لگی ہے تے۔ اچھا چلو سر، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ کی کرن آئے ہو ایتھے اج؟ ایتھے گھومنے آئے ہیں ہم لوگ۔ اچھا، ایتھے گھومنے آئے ہیں؟ جی۔ تہانوں پنجابی نہیں آندی؟ پنجابی بھی آندی۔ تے پنجابی تسی گل کرنی۔ جی۔ کتھوں آئے جے؟ گوجرانوالہ سے۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہدے پر نہیں ہوندے لیکن اڈدی ہے، ہتھ نہیں ہوندے لیکن لڑدی ہے؟ نہیں ہوندے، اڈدی۔ تہانوں پتہ ہے؟ پتنگ ہوتی ہے جو اس کے ہاتھ نہیں ہوتے۔ ہاں، ویری گڈ۔ اور جو ہاتھ میں کاٹتی ہے، وہ ہوتی ہے۔ ہاں، انج ہی ہے۔ اچھا، تسی مینوں ایہہ دسو کہ پتنگ بازی کیتی کدی؟ چھوٹے ہوندیاں کیتی ہے، ہن تے کوئی نہیں۔ اوہ شاپر والی گڈیاں اڈائیاں نیں؟ نہیں۔ تے ہن کی پلان ہے اگے؟ اگے بسنت آ رہی ہے، کوئی تیاری شیاری ہیگی ہے تہاڈی؟ ساڈے اوتھے گوجرانوالہ وچ نہیں آیا۔ نہیں تے ایتھے لاہور آ کے منا لینا۔ ایتھے کوئی یار دوست نہیں ہیگے؟ ایتھے آئی نہیں کوئی۔ اچھا، چلو تسی مینوں اک سوال دا جواب دیو ہن۔ جی۔ اک جانور ایسا جیہدی دم تے پیسہ۔ اک جانور ایسا جیہدی دم تے پیسہ۔ ایہہ تے بڑی بچپن دی اوہ ہیگی اے سٹوری یا کہہ لو پہیلی، بچپن توں سندے آئے آں۔ تہانوں پتہ ہے؟ میں دس دیاں؟ جی۔ جانور ایسا جس کی دم میں پیسہ ہے۔ ہاں، مور۔ مور۔ مور ہے، ہاں۔ اچھا، تہانوں کوئی شعر آندا ہے؟ جی۔ سناؤ۔ مالی نے دیوار پر لکھا، پھول توڑنا منع ہے۔ مالی نے دیوار پر لکھا، پھول توڑنا منع ہے۔ کاش خدا دلوں پہ لکھ دیتا کہ دل توڑنا منع ہے۔ تہاڈا کیہنے توڑیا؟ توڑا تو کسی نے بھی نہیں۔ تہانوں کوئی شعر آندا ہے؟ سنا دیو۔ پلکیں جھکا کر سلام کرتے ہیں، دل کی دعائیں آپ کے نام کرتے ہیں۔ خدا نہ کرے آپ کو کبھی کوئی غم ملے، ہم اپنی ہر خوشی آپ کی قربان کرتے ہیں۔ کیہدے تے کردے ہو قربان؟ بس ہے۔ ہے کوئی قربان کرن والی؟ ہاں جی، ہے، اللہ کا شکر۔ کون ہے؟ منگیتر ہے۔ اچھا، منگیتر ہے، تہاڈا ویاہ ہون والا ہے۔ اوہ چہرے تے نور ویکھو ذرا، جیہدی ہیگی ہے منگیتر۔ اللہ کا شکر ہے۔ چلو، ایہہ دسو کہ لو میرج ہو رہی ہے، ارینج ہو رہی ہے؟ ویسے پسند کا ہی ہے، لیکن گھر والوں کی مرضی صحیح ہے۔ گھر والیاں دی مرضی دا ہی ہو رہیا ہے۔ اوہناں دی کوئی اک اچھی گل دسو۔ گھر والوں کی؟ نہیں، منگیتر دی۔ یہ ماشاءاللہ۔ گھر والے تے اچھے ہی ہوندے نیں، اوہناں سانوں گھر رکھیا، اس توں اچھا کی ہے؟ وہ ماشاءاللہ بہت پیاری ہے اور عزت بھی کرتی ہے، تو اس کو میں کچھ کہہ بھی دوں تو چپ ہو جاتی ہے، کچھ نہیں آگے سے کہتی۔ اچھا، تے اپنی اک برائی دس دیو فیر، اوہدی اچھائی تے دس دتی۔ میری برائی یہی ہے، اس کو میں غصہ بہت کرتا ہوں، بس یہی برائی ہے۔ چلو جی ٹھیک ہے، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ شکر اللہ دا، تسی سناؤ، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک۔ کتھوں آئے جی تسی؟ اسی گوجرانوالے آئے ہاں۔ اچھا، ماشاءاللہ، گوجرانوالے والے بڑے لوک ماشاءاللہ۔ شہر چوں آئے اسی جی۔ آہو، پہلوان تے نظر وی آ رہے۔ ہاں جی۔ کی حال ہے تہاڈا؟ اللہ کا شکر۔ کی ناں تہاڈا؟ حسن۔ اچھا، کی لگدے او تسی ایہناں دے؟ ماما ہے میری۔ اچھا، ماما، ماما وی ماشاءاللہ جیہڑا اے اوہ پہلوان خاندان توں تعلق ہے تے منڈا وی ماشاءاللہ جنا جوان ہے۔ ہاں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، تے ایتھے کی کرن آئے ہو لاہور؟ پھرن ٹرن آئے، ہور کی کرن آئے اسی؟ اچھا، کیہدے کول آئے جے؟ کوئی رشتہ دار ہیگے نیں؟ نہیں، ساڈے تے کوئی رشتہ دار نہیں۔ تے کتھے رہ رہے ہو فیر؟ اسی بس آئے ہاں تے چلے جانا گھر۔ ہاں جی۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اک جانور ایسا جیہدی دم تے پیسہ۔ مور۔ مور ہے، پتہ سی، آپی نوں پتہ سی اس گل دا۔ اچھا، ہن تسی مینوں دسو، اک شے وے جیہدے پر نہیں ہیگے، اڑدی ہے، ہتھ نہیں ہیگے لیکن لڑدی ہے۔ نہیں ہے، لڑدی ہے۔ پتنگ۔ پتنگ۔ پتنگ، ہاں جی۔ اچھا، تے اڑاندے ہو تسی پتنگ؟ نہیں، نہیں، پتنگ نہیں اڑاتے۔ کدی اڑائی ہے؟ نہیں، نہیں، اڑائی نہیں ہے۔ اگے بسنت آ رہی ہے تے کی پلان ہے تہاڈا؟ دیکھیں گے، وہ پلان دیکھیں گے، آنے کا دیکھیں گے کیا کرتے ہیں۔ اچھا، تے کدی نہیں اوہ گڈیاں کٹیاں تے پھڑیاں؟ اچھا، کدی گڈی پچھے بھجے وی نہیں تسی؟ نہیں، بھجے ہیں، وہ تو پھر بچپن میں ہوتا ہے، وہ تو بھاگے ہیں نا۔ اچھا، یاد نہیں کنیاں کو گڈیاں پھڑیاں نیں؟ نہیں، ایہہ نہیں یاد ہے، بس پھڑیاں نیں، بس پچھے لگ گئے تھے۔ گنیاں نہیں کدی؟ گنیا نہیں کدی۔ اچھا، تے فیر اوہناں پچھے لڑائی وی ہوندی سی؟ ہاں جی، گڈیاں پچھے لڑائی۔ کنے منڈے بھجدے سی ایہہ گڈی پچھے؟ تن چار بھجے نیں، جنہے ویکھ لیا بھج گئے، کھو کھائی کھائی، جنہے پھڑ لئی، پھڑ لئی۔ ہاں جی، پھڑ۔ ہاں جی، پاؤ نہیں پاڑ۔ ہاں جی۔ اچھا، تہانوں کوئی گانا آندا ہے؟ ہاں جی، آندا ہے۔ سناؤ۔ ماہی آوے دا تے پھلاں نال دھرتی سناواں دی، کیونکہ میرے ہسبینڈ باہر نیں نا، تے میں تاں اوہناں واسطے ایہی گانا گانا جی۔ ماہی آوے دا تے پھلاں نال دھرتی سجاواں۔ تھوڑا سر نال سنا دیو نا ذرا، اچھا لگے گا۔ ماہی آوے دا تے پھلاں نال دھرتی سجاواں دی، اوہنوں رنگلے پلنگ تے بٹھاواں دی۔ جھلاں دی پکھیاں تے بڑا کجھ کہن دیاں اکھیاں۔ اچھا، کی کی کہن گیاں اکھیاں؟ پتہ نہیں، ہن جدوں آون تے دساں گے کی کہن گے تے کی نہیں کہن گے۔ اچھا، مینوں ایہہ دسو، کہ تسی جدوں اپنے ہسبینڈ نوں مس کردے جے، جی۔ تے کیہڑا گانا گاندے جے اوہناں واسطے؟ میں تے ایہی گاندی آں کہ اوہناں نوں سناندے وی او؟ اجے تک تاں سنانے، جدوں آون ان شاء اللہ تاں سنا داں گے۔ اچھا، اودوں سناؤ گے۔ ہاں جی۔ اچھا، چلو جی، ٹھیک اے، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ جی ناظرین، جیسا کہ تسی دیکھیا کہ لوک سوالاں دے جواب وی دے رہے نیں تے ایہدے نال نال ہی بسنت دی تیاریاں بارے وی لوک دس رہے نیں تے بہت زیادہ ایکسائٹڈ وی نیں۔ ایتھے لاں گے اسی اک شارٹ بریک۔ دیکھدے رہو آئی پنجابی تے چھائے پنجابی۔ پروگرام وچ اک واری فیر تہانوں جی آیاں نوں۔ آؤ لوکاں نال مزید گل بات کرنے آں تے تہانوں وکھانے آں۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیندا کوئی سایہ نہیں ہوندا؟ اوہ کیہڑی شے جیندا کوئی سایہ نہیں ہے؟ تسی کھلوتے وی اوہدے تے۔ کنی گہری سوچ چ چلے گئے نیں سر۔ ویسے نا خانہ کعبہ دا وی سایہ نہیں ہے۔ اچھا۔ تے خضریہ گنبد دا وی سایہ نہیں ہے۔ اچھا، ایہہ تے مینوں نہیں، میرے نالج چ نہیں سی ایہہ گل۔ یہ بات جینوئن ہی ہے، جینوئن، ان شاء اللہ۔ اچھا، ٹھیک ہے، چلو، لیکن ان شاء اللہ جاواں گے تے ویکھاں گے۔ میں تہاڈی پہیلی دے بارے چ واقعی گہری سوچ چ چلا گیا۔ تسی اوہدے تے کھلوتے وی ہو۔ ہاں، زمین۔ زمین، زمین۔ آپ نے بہت وڈا آپشن دتا ہے مینوں، ہاں۔ بلکہ یہ کہو کہ بتا ہی دیا تقریباً۔ اچھا، مینوں ایہہ دسو، تہانوں کوئی شعر آندا ہے؟ شعر بالکل، میرا اپنا شعر ہے۔ اچھا، سناؤ۔ ہاں، کاش ہر دور میں ہر آدمی انسان ہوتا، کاش ہر دور میں ہر آدمی انسان ہوتا، میرا دعویٰ ہے پھر نہ کوئی پریشان ہوتا۔ زندگی خوب بسر کرنے کا ساماں ہوتا، اور کچھ ہوتا نہ ہوتا، غمِ انسان ہوتا۔ کہ بسنت آ رہی ہے تے اوہدے بارے تہاڈا جیہڑا نا کی تیاری کیتی ہے تسی، کی خیال ہے؟ بسنت میری نسل نے تے دیکھی نہیں، تے میں تے خوب انجوائے کیتا ہے بسنت۔ میری جیہڑی نسل ہے نا، کہتا ہے، بابا جی، آپ جیہڑا نا، اب ہو آؤ لاہور، بسنت پہ ہم نے جانا ہے، ہم نے زندگی میں پہلی دفعہ بسنت دیکھنی ہے۔ صحیح، تے اپنا کوئی، جدوں تہاڈے جیہڑا ٹائم چ بسنت آئی سی، کوئی واقعہ شیئر کر سکدے ہو؟ میں کافی انجوائے کیتا۔ شروع اس ویلے 30 سال پہلاں میری شادی ہوئی سی تے میں بسنت منان آندا سی تے واقعی بڑا ہلا گلا تے بہت زبردست ساؤنڈ تے ڈانس تے کھانے، ایہہ ترے چیزاں مینوں بہت پسند ہے، بسنت دیاں۔ ہن میری اولاد جیہڑی ہے نا، میرے بیٹے بیٹیاں بہت ایکٹیو نیں آن واسطے، کہندے نیں، بابا، ہم دیکھیں گے بسنت ہوتی کیسی ہے۔ یعنی کہ اوہناں دی عمر 20، 22 سال ہے۔ صحیح، صحیح۔ لیکن بسنت نوں ختم ہوئے 25 سال ہو گئے نیں۔ ہیں؟ تے اوہ بہت ایکٹیو نیں، لاہور آنے واسطے بے تاب نیں اپنی نانی اماں دے گھر۔ ان شاء اللہ، ان شاء اللہ تسی آؤ ایتھے لاہور، تہانوں موسٹ welcome, تے آ کے بسنت مناؤ۔ بہت بہت شکریہ۔ بہت شکریہ سر۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال ہے تہاڈا؟ اگے نال بہتر ہے، جس طرح تسی چھڈیا میں بالکل ٹھیک ہاں۔ کنے چھڈیا؟ تسی چھڈیا، تہاڈے خواباں چ میں، تہاڈے اگے پچھے میں، ہر جگہ تے میں۔ تسی مینوں ایسا چھڈیا۔ میری گل سنو، ایہہ غلط فہمی کنے پائی تہاڈے وچ؟ تسی کہیا سی کہ جمشید، اوہ ڈولفن جیہڑی فش ہیگی اے تے کول ہی کھلونا، میں آنی آں۔ اج 2 سالاں بعد تسی مینوں اسی لوکیشن تے لبھے جی۔ ویکھ لو، میں لبھ گئی ہاں۔ ماشاءاللہ، والاں تے اینے گنجل پے گئے تہاڈے چ۔ میں بڑا لبھدی پتہ نہیں اڈ اڈ کے آئے جے، میں لبھ تسی، میں اڈی اڈی جاواں ہوا تے نا۔ اچھا، تہاڈی آواز بہت اچھی لگدی، تسی کوئی گانا سناؤ گے؟ گانا؟ ہاں، اچھا جیہا گانا سنا دیو۔ کوئی وی اچھا جیہا سنا دیو۔ تہاڈی ویسے جیہڑی آواز ہے نا، اوہ پنجابی گانے والی لگ رہی ہے۔ پنجابی گانے دی؟ ہاں، پنجابی گانے والی سنا دیو۔ مر مر کے تاں ملے سی، ایڈے وی کی گلے سی، سولی تے لٹکیاں دا اعتبار وی نہ آیا۔ اسی زندگی گوا لئی، تینوں پیار وی نہ آیا۔ اچھا، ادھر آؤ ذرا، ادھر آؤ ذرا۔ گوا لئی، تینوں پیار وی نہ آیا۔ اچھا، مینوں لگدا ہے بھائی نا۔ پیار، او وفاواں، او تڑپ تے او جذبے، میرے حصے دی محبت کیہدے توں وار آیا۔ اسی زندگی گوا لئی، تینوں پیار وی نہ آیا۔ اینوں بنھو کوئی۔ اسی زندگی گوا لئی، تینوں پیار وی نہ آیا۔ اچھا ویرے، میری گل سنو، ادھر آؤ۔ ایہہ ڈور رشتیاں دی میرے توں توڑدے نوں، تینوں درد بے دردا اک وار وی نہ آیا۔ اسی زندگی گوا لئی، تینوں پیار وی نہ آیا۔ اچھا، مینوں پیار سوال آیا اے۔ کیہڑا؟ اوہدا جواب تسی مینوں دینا، تھوڑے جیہے اگے ہوو۔ اچھا، ٹھیک اے۔ مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہڑی سال وچ اک وی نئیں ہوندی لیکن ہفتے چ تن ہوندیاں نیں؟ ہیں؟ سال چ اک وی نئیں تے ہفتے چ تن نیں۔ اتواراں؟ تہاڈے ہفتے چ تن اتواراں ہوندیاں نیں؟ کی؟ میں کہیا تہاڈے ہفتے چ تن اتواراں ہوندیاں نیں۔ نقطہ؟ نقطے۔ اوہ، نقطہ دیکھ لو فیر۔ کیا بات اے۔ اچھا، مینوں دسو، تہانوں کدی محبت ہوئی اے؟ میڈم، میں محبت دے کدی کولوں نئیں لنگھیا۔ دوروں لنگھے جے؟ دوروں۔ تہاڈے نال اک دفعہ پرسوں وی تھوڑی دیر پہلے وی ملاقات ہوئی، تھوڑے دن پہلے۔ اچھا، تہاڈے نال ہوئی، میں دوروں ویکھیا، میں کہیا یار کڈی خوبصورت اے، میں کول گیا تے میں انج ای واپس نکل گیا۔ فیر میں اگوں رولا پا، بیوٹی پارلر بند کرو، بیوٹی پارلر بند کرو۔ چلو جی، بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک۔ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ معید۔ تہاڈا کی ناں اے؟ زینب۔ کی کرن آئے او ایتھے اج؟ انجوائے۔ انجوائے کرن۔ اچھا، تے تسی کی کرن آئے او؟ بچے کو گھمانے۔ بچہ تے صحیح انجوائے کر رہیا اے، انجوائے کر ای بچہ رہیا اے۔ اوہ کیہڑی شے وے جیندا کوئی سایہ نئیں ہوندا؟ سورج؟ نہیں، نہیں۔ سورج کا تو ہوتا ہے۔ ہنٹ دے دیاں کوئی؟ ہاں جی۔ تسی کھلوتے وی اوہدے تے۔ کھڑے بھی ہوئے ہم اس کے اوپر۔ تسی اوہدے تے کھلوتے او۔ زمین۔ زمین، ویری گڈ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہڑی سال چ اک وی نئیں ہوندی تے ہفتے چ تن ہوندیاں نیں؟ یا ہوندے نیں؟ نقطے۔ نقطے، ویری گڈ۔ اچھا، تہانوں کوئی شعر آندا اے؟ ڈبے میں ڈبہ، ڈبے میں کیلا، میرا دوست لاکھوں میں اکیلا۔ اچھا، کوئی وائف واسطے کوئی شعر؟ وائف کے لیے۔ ڈبے چ ڈبہ، ڈبے چ کیلی کر لو۔ ڈبے میں ڈبہ، ڈبے میں کیک، میری بیوی لاکھوں میں ایک۔ واہ جی واہ۔ اس توں علاوہ ڈبے توں بغیر والا شعر وی سنا دیو۔ کوئی ڈبے توں باہر کڈھو شعر۔ بس یہی تو آتے ہیں۔ اچھا سر، اگے بسنت آ رہی اے تے کی تسی پلاننگ کیتی اے اوہدے لئی؟ بسنت کے لیے پلاننگ یہی ہے کہ آگے تو ماشاءاللہ پانچ چھٹیاں پہلے آلریڈی آ گئی ہیں۔ اچھا، صحیح۔ تو ماشاءاللہ۔ انجوائے کریں گے اور بسنت بھی انجوائے کریں گے۔ تے گڈے شڈے خرید لئے نیں؟ نہیں، ابھی اس چیز کی کوئی پرچیزنگ نہیں، کچھ بھی نہیں ایسا ویسا۔ اچھا، تے کیسا لگ رہیا اے، اینی دیر بعد آ رہی اے بسنت؟ بہت اچھا لگ رہا ہے کہ میں نے اپنے بچپن میں دیکھی تھی یہ چیزیں۔ اچھا، کیویں منائی سی اودوں بچپن، مطلب لاسٹ بسنت تسی کیویں منائی سی؟ لاسٹ بسنت یہ تھی کہ ہم اپنے فرینڈ کی طرف گئے تھے تو ادھر ہی ہم نے انجوائے کیا تھا۔ تو سب دوست، تب تو بالکل اسکول لائف تھی، اب تو ماشاءاللہ اب ہم شادی شدہ ہو گئے، فرینڈ بھی شادی شدہ ہو گئے۔ اب ایک الگ ہی لک آ رہی ہے کہ فیملی کے ساتھ بہت اچھا لگ رہا ہے اس بار کہ ایک کافی لانگ ٹائم بعد ہمارے گورنمنٹ نے اس چیز کو فیسٹیول کیا ہے، تو بہت مزہ آئے گا انشاءاللہ۔ چلو، انشاءاللہ، انشاءاللہ۔ بہت شکریہ سر، بہت شکریہ میم، بہت شکریہ۔ جی ناظرین، جیسا کہ تسی دیکھیا کہ لوکاں نال سوال جواب ہو رہے نیں، نالے مزے مزے دیاں گلاں وی ہو رہیاں نیں۔ ایتھے لاں گے اسی اک شارٹ بریک۔ دیکھدے رہو آئی پنجابی تے چھائے پنجابی۔ جی ناظرین، اک واری فیر پروگرام چ تہانوں جی آیاں نوں۔ آؤ لوکاں نال مزید سوال کرنے آں تے جاننے آں اوہناں سوالاں دے جواب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ چنگا۔ چنگے او؟ اچھا، کی ناں اے تہاڈا؟ علی۔ اچھا، ماشاءاللہ۔ کتھوں آئے جے؟ ایتھوں ای آئے آں، لاہوروں۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیندا سایہ نئیں ہوندا؟ جیندا سایہ نئیں ہوندا؟ سائے دا سایہ نئیں ہوندا۔ نئیں، نئیں، اک ہور شے ہیگی۔ ہور شے؟ سورج دا سایہ نئیں ہوندا؟ نئیں، نئیں ہوندا۔ کیوں ہوندا اے؟ کتھے اے سایہ سورج دا؟ ہوندا اے۔ ہن ہیگا اے ایتھے سورج اینا ہیگا نئیں، میں تہانوں وکھا دیاں نئیں تے۔ سورج دا تے سایہ نئیں ہیگا نا۔ اچھا، میں تہانوں ہنٹ دینی آں۔ ہاں۔ اوہ جیہڑی چیز اے نا، بڑے بڑے خاندان لڑوا دیندی اے آپس چ۔ بڑے بڑے خاندان لڑوا دیندی؟ سوری۔ تسی کھلوتے وی او، چلو اک ہور ہنٹ ہو گئی۔ اوہدے تے کھلوتے او تسی۔ زمین تے۔ زمین۔ میں کہیا نا خاندان لڑواندی اے۔ صحیح۔ تہاڈی کدی نئیں لڑائی ہوئی ویسے زمین توں؟ نئیں، میری نئیں ہوئی، میری لڑائی زمین نئیں ہوئی۔ لڑائی نئیں ہوئی کہ زمین نئیں ہیگی؟ زمین نئیں ہوئی۔ اچھا، مینوں دسو، تہانوں کوئی گانا آندا اے؟ شعر سنا دیو، شعر سنا دیو۔ میرا طریق امیری نہیں فقیری ہے، خودی نہ بیچ غریبی میں نام پیدا کر۔ واہ جی واہ۔ ہن گانا وی سنا دیو۔ نئیں، گانا نئیں آندا۔ نئیں آندا؟ چلو ٹھیک اے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اگے بسنت آ رہی اے تے تسی کوئی تیاری شیاری کیتی اے بسنت دی؟ ہنے تے اینے سالاں بعد اے، کیونکہ اوپن ہو رہی اے تے پتہ نئیں کیہو جیہی منے گی، پر جدوں اسی مناندے ساں تے اسی بہت رج کے ای منائی دی سی۔ کی کی کردے سی؟ یعنی اوہ اک تے بسنت توں پہلے نائٹ چ جیہڑی اے اوہ سفید گڈیاں اڈاندے سی، فیر دنے جیہڑی اے اوہ فیر رنگین گڈیاں ہوندیاں سی۔ اچھا، تے گڈیاں اڈاندے سی تے کدی گڈی کسے دی کٹی ہوئے، لٹی ہوئے؟ بہت کٹدے سی، سارا دن گندے سی کنیاں کٹیاں۔ تے ہاں، بڑی انجوائمنٹ ہوندی سی، سارا خاندان آندا سی۔ کٹ کٹ اڈائی؟ نہیں، شروع وچ تے خرید کے اڈائی سی، بعد وچ فیر جیہڑا اوہ جیہڑے منڈے نہیں گلیاں چ بھج رہے ہوندے، اوہناں کولوں اسی خرید لئی سی تے فیر ہاں، اوہ سستی پیندی سی سانوں۔ ہاں، تے ناواں وی پئیاں ہوندیاں سی تے بڑی انجوائمنٹ ہوندی سی اس ویلے۔ ہن جیہڑی ہن پریکٹس نہیں رہی لوکاں نوں، ظاہر اے اینے سال بعد شروع ہو رہی بسنت، ظاہر اے ٹائم لگے گا سیٹل ہون تے۔ ہاں، بہت شکریہ۔ بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ صحیح، ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کتھوں آئے جے؟ لاہور ہی چوں ہی آئے آں۔ اچھا۔ ہاں جی۔ کی کرن آئے ہو ایتھے؟ میں اپنی امی نوں ذرا سیر کران لئی آئی سی۔ صحیح ہو گیا۔ زو دی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہڑی سال چ اک وی نہیں ہوندی تے ہفتے چ تن ہوندے نیں؟ ہفتے چ تن ہوندے نیں اور سال چ اک وی نہیں ہوندے۔ یہ نکتے تو نہیں ہیں؟ ہاں، نکتے ہی نیں۔ ماشاءاللہ میم بہت انٹیلیجنٹ نیں۔ اچھا میم، تہانوں کوئی گانا آندا اے؟ نہیں، گانا نہیں آندا، مینوں پڑھانا آندا اے۔ اچھا، تسی ٹیچر ہو؟ ہاں۔ تے کس گریڈ نوں پڑھاندے ہو؟ چھوٹے بچیاں نوں، وڈے بچیاں نوں؟ BS level. اچھا، BS level تے پڑھاندے ہو۔ ہاں۔ ویسے کدی چھوٹے بچے وی پڑھائے نیں؟ نہیں۔ کدی نہیں؟ اچھا، کدی شوق وی نہیں آیا؟ نہیں، نہیں، شوق آیا اے، لیکن ہے ہی کالج وچ۔ نہیں، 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 ڈیوٹی کالج دی اے۔ کالج دے بچیاں نوں۔ اچھا، تے ویسے کالج دے بچے وی کافی جیہڑا نیں اوہ ہوندے نیں شرارتی، تنگ کرن والے۔ ہوندے نیں۔ تے کوئی ایسا سٹوڈنٹ یاد ہیگا جیہڑا بہت شرارتی ہوئے؟ جس نے بہت ستایا ہوئے، مطلب اینا کو تنگ کیتا ہوئے کہ تسی گھر جا کے وی اوہدے بارے سوچدے ہووو کہ یار میں اینا تنگ نہیں کیتا، لیکن تہانوں کوئی شعر آندا؟ شعر سنا سکدے ہو؟ نہیں، شعر نہیں آتے مجھے، بالکل نہیں۔ اچھا میم، ایہہ دسو، اگے بسنت آ رہی اے، تے تسی کیویں ویکھدے ہو کہ کس طرح منانا چاہیدا اے؟ کوئی تیاریاں کیتیاں نیں تسی؟ نہیں، میں فی الحال تے تیاریاں نہیں کیتیاں، لیکن ہاں، کالج دے اندر کافی سیلیبریشنز جاری نیں اور میوزک پروگرامز، اویئرنیس کہ کس طرح تسی ایہہ بسنت دا جیہڑا تہوار اے، اوہ منانا ہیگا۔ چلو، سانوں دسو فیر کہ کس طرح منا سکدے؟ ایہدے چ ہے کہ اک تے سیاست نوں دور رکھو، ٹھیک اے نا؟ بالکل دور رکھ کے اور مطلب چھوٹی جیہی زندگی ہیگی اے، خوشیاں مناؤ اور سیفٹی میژرز دے نال نا۔ مطلب سیفٹی میژرز نیں؟ سیفٹی میژرز ہے کہ ایہہ نہیں ہے کہ چھتاں تے چھلانگاں لگانا شروع کر دو، پتہ ہی نہ چلے کہ تھلے گرے ہوئے ہو۔ فیر اس توں علاوہ ڈور جیہڑی ہیگی اے، اوہ مطلب جیہڑی ڈینجرس اے، اوہنوں استعمال نہ کرو، سمپل والی جیہڑی اے، اوہ ڈور استعمال کرو اور بس خوشیاں مناؤ، ہسو، کھیلو۔ اچھا، تہانوں یاد اے اپنے بچپن دی کوئی بسنت؟ ہاں جی، میں بسنت بچپن کی بہت دور میں اگر چلی جاواں تے اوہ تے فیر 80s دا زمانہ آ جاندا اے۔ اچھا، تے کچھ یاد اے کہ کیویں مناندے سی، کی کی گھر سیلیبریشنز ہوندیاں سی، کی تیاریاں ہوندیاں سی؟ باربی کیو، فیر ایہہ کہ بس سمپل گڈی اڈانا اور پکڑنا۔ اچھا، تسی اڈاندے ہو گڈیاں؟ میں بچپن وچ اڈائی ہوئی اے۔ شاپر والی گڈیاں اڈائیاں نیں کہ نہیں، نہیں، صحیح والی، صحیح تناواں والی۔ اچھا، ماشاءاللہ۔ جی، بہت بہت شکریہ۔ اوکے، thank you جی۔ کی حال اے تہاڈا؟ الحمدللہ ٹھیک، آپ کیسی ہیں؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کتھوں آئے جے؟ فیصل آباد سے بیسیکلی۔ اچھا، فیصل آباد توں آئے ہو۔ جی۔ کی کردے ہو؟ میں کچھ وی نہیں، جاب کرتی ہوں UBL میں۔ اچھا، اچھا، صحیح، ماشاءاللہ۔ تے فیصل آباد دے لوک کیہو جیہے نیں؟ میں سنیا بہت فنی نیں۔ ہاں، بالکل فنی بھی ہے، ملنسار ہیں، مہمان نواز ہیں اور بہت کھلے دل کے ہیں۔ کھلے دل کے۔ جی۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیندا کوئی سایہ نہیں ہوندا؟ جس کا کوئی سایہ نہیں ہوتا؟ ہر چیز کا سایہ ہوتا ہے۔ نہیں، اک چیز ہیگی۔ ہر چیز کا سایہ ہوتا ہے۔ میرے خیال سے کوئی ایسی چیز نہیں ہے جس کا سایہ نہ ہو۔ تسی کھلوتے وی ہو۔ زمین کا؟ زمین، ہاں۔ مینوں ایہہ دسو، تہانوں کوئی شعر آندا اے؟ شعر؟ یا کوئی گانا؟ جی، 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 شعر آتا ہے۔ سنا دیو۔ ادھر سے چاند تم دیکھو، ادھر سے چاند ہم دیکھیں۔ ادھر سے چاند تم دیکھو، ادھر سے چاند ہم دیکھیں، نظریں یوں ہی ٹکرائیں اور ہماری عید ہو جائے۔ واہ جی واہ۔ اچھا، کنے ویکھنا اودھروں چاند؟ ادھروں تے تسی ویکھنا، اودھروں کنے ویکھنا اے؟ ادھر سے میں نے دیکھنا ہے، ادھر سے میرے فیوچر ہسبینڈ جو ہونے والے ہیں۔ ابھی نہیں، نہیں، ابھی نہیں، ابھی پتہ نہیں ہے کون سا۔ کیہو جیہا چاہیدا اے؟ مجھے لمبی ہائٹ والا چاہیے لڑکا اور پیارا۔ مطلب اوہدے چ ایہہ کوالٹی کہ لمبی ہائٹ والا؟ لمبی ہائٹ والا ہو، ڈیشنگ ہو، خوبصورت ہو اور ٹرسٹ حد سے زیادہ کرتا ہو، شکی نہ ہو۔ تے پیسے بھاویں نہ ہوئے؟ نہیں، نہیں، گاڑی ہو، اتنا غریب بھی نہ ہو، کنگلا بھی نہ ہو کہ میں کہیں گھوم پھر نہ سکوں، تو صحیح ہے، سارا کچھ ہونا چاہیے۔ مطلب اوہدے چ بہت اچھیاں کوالٹیاں نیں، سب کچھ ہیگا اے، لیکن پیسہ تھوڑا جیہا گھٹ اے، لائک تہانوں کمپرومائز کرنا پئے۔ ہاں، میں کر لوں گی، انشاءاللہ میں کر لوں گی۔ محبت ہونی چاہیے، سنسیئرٹی ہونی چاہیے، میرے خیال سے۔ اک برائی دسو کہ جیہڑی بندیاں دی برائی اے کہ بھئی ایہہ بندے چ نہیں ہونا چاہیدا۔ شکی نہیں ہونا چاہیے لڑکے کو۔ شک بہت بری چیز ہے۔ ہاں، شک بہت بری چیز ہے، کیونکہ وہ جو شکی انسان ہوتا ہے نا، وہ صحیح چیز کو بھی غلط سمجھ لیتا ہے۔ اچھا، مینوں دسو کہ لو میرج پریفر کرو گے یا ارینج؟ 50-50۔ 50-50؟ یس۔ چلو جی، بہت بہت شکریہ۔ چلیں ٹھیک ہے، thank you. السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ الحمدللہ۔ کی ناں تہاڈا؟ حمنہ۔ اچھا، کی کرن آئے ہو حمنہ ایتھے؟ ہم بچوں کو لے کے آئے ہیں۔ اچھا، گھمان پھران لے آئے ہو؟ نال کون آیا؟ سسٹر کے ساتھ آئی ہوں، سسٹر کے بچوں کے ساتھ۔ اچھا حمنہ، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہدے پیر نہیں ہیگے لیکن اوہ بہت تیز بھجدی ہے؟ ٹائم، وقت۔ Time, very good. تہانوں کوئی شعر آندا؟ شعر نہیں۔ کوئی گانا؟ خاص گانے بھی نہیں۔ اچھا، اگے بسنت آ رہی ہے تے تہانوں کوئی تیاری ہے تہاڈی؟ لاہور دے ہو تسی؟ ہاں جی، لاہور کے ہی ہیں۔ ہاں، تے تیاری شیاری کر رہے ہو کوئی؟ ہاں جی، انشاءاللہ پوری۔ کی کی تیاریاں کر رہے ہو؟ تیاریاں، باربیکیو کریں گے چھت پہ، سارا ٹائم اسپینڈ کریں گے۔ ہسبینڈ کی بھی چھٹی ہوگی تو سارا ٹائم اسپینڈ کریں گے۔ میرڈ ہو؟ ہاں جی، میرڈ ہوں۔ ماشاءاللہ، واہ جی واہ، کنے سال ہوئے ویاہ نوں؟ 8 سال ہو گئے۔ 8 سال ہو گئے؟ ماشاءاللہ، تین بچے ہیں۔ تین بچے؟ یار، مینوں بہت شرم آ رہی ہے۔ کنے سال چ تہاڈا ویاہ ہویا؟ 17، 17واں سال۔ 17؟ ہاں۔ تے اینی چھیتی ویاہ ہو گیا، مطلب؟ ہاں، جلدی ہو جاتا ہے ہمارا۔ اچھا، تہاڈے فیملی چ جلدی کر دیندے؟ ہاں، رشتے جلدی آ جاتے تو اچھا کر دیتے ہیں۔ اچھا، تے مطلب پڑھیا پڑھیا وی نہیں؟ ہاں، پڑھا بھی ہے۔ کہ ویاہ توں بعد پڑھیا؟ نہیں، شادی کے بعد بھی پڑھا ہے پہلے۔ شادی توں بعد کی کیتا تسی؟ گریجویشن کیا۔ اچھا، گریجویشن شادی توں بعد کیتی۔ تے ہسبینڈ سپورٹیو نے، سسرال والے اچھے نے؟ ماشاءاللہ۔ فیملی چ ویاہ ہویا؟ نہیں، میری ٹیچر تھی۔ اچھا۔ جن کی طرف میں۔ صحیح، صحیح۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہڑی سال چ اک وی نہیں ہوندی تے ہفتے چ تن ہوندے نے؟ سال میں ایک بھی نہیں ہوتی اور ہفتے میں تین ہوتے ہیں۔ میں دس دیاں؟ سال میں ایک بھی نہیں ہوتی۔ تے ہفتے چ تن ہوندے نے۔ ڈاٹس، نقطے۔ ڈاٹس، ہاں جی۔ اچھا، مینوں دسو کہ ہسبینڈ تے تہاڈی ایج چ کنا گیپ ہے؟ 5 سال کا، 4 سے 5 سال کا، ہاں۔ اچھا، تے ضد، ظاہر ہے تسی تے بہت چھوٹے ہو گئے، تے ضداں زداں من لیندے نے، اوہ کردے ہو ضداں یا بس چپ چاپ ساریاں گلاں؟ وہ زیادہ ضد کرتے ہیں۔ ہاں، وہ زیادہ کرتے ہیں۔ نہیں، وہ جیسے وہ لڑکیوں کے ٹینٹرمز ہوتے ہیں نا، ان میں ہے یہ چیز۔ تہاڈے چ نہیں نے نخرے؟ نہیں، اتنے زیادہ نہیں ہیں جتنے لڑکیوں میں ہونے چاہیے۔ بہت اچھی گل دسو۔ سپورٹ کرتے ہیں ہر چیز میں، ہر چیز میں سپورٹ کرتے ہیں۔ تے کوئی اک بری وی دس دیو۔ وہ زیادہ اوور تھنک کرتے ہیں، غصے کے ذرا سے ہیں تیز۔ اچھا، غصہ کردے نے بہت زیادہ۔ چلو ٹھیک ہے، بہت بہت شکریہ۔ Okay, thank you. جی ناظرین، جیسا کہ تسی دیکھیا کہ لوک گھمن پھرن آئے نے، انجوائے وی کر رہے نے تے نالے سانوں مزے مزے دے گانے وی سنا رہے نے۔ ایتھے لاں گے اسی اک شارٹ بریک۔ دیکھدے رہو آئی پنجابی تے چھائے پنجابی۔ جی ناظرین، تہانوں اک وار فیر جی آیاں نوں کہنے آں۔ آؤ لوکاں نال مزید گلاں باتاں کرنے آں تے تہانوں وی وکھانے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ بالکل ٹھیک۔ کی ناں ہے تہاڈا؟ آمنہ۔ کی کرن آئے ہو آمنہ ایتھے؟ میں گھمن پھرن۔ اچھا، کیہدے نال آئے جے؟ میں اپنے ہسبینڈ نال۔ اچھا، ہسبینڈ نہیں نظر آ رہے؟ ہسبینڈ کسٹمر نال ملن گئے ہوئے آ تے میں ایتھے گھم پھر رہی ہاں۔ اچھا، اچھا، صحیح۔ کی کردے نے ہسبینڈ؟ ہسبینڈ ٹیکسٹائل انجینئر ہے تے مارکیٹنگ ڈیل کردے آ پورے اوور آل نارتھ ریجن۔ اچھا، اچھا، صحیح۔ پاکستان نارتھ ریجن۔ ماشاءاللہ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہڑی سال چ اک وی نہیں تے ہفتے چ تن ہوندیاں نے؟ سال چ اک وی نہیں تے ہفتے چ تن ہوندیاں۔ سال میں ہفتہ، تین نقطے۔ ہاں، ویری گڈ۔ گفٹ دینے آں تہانوں۔ مینوں اک ہور سوال دا جواب دیو۔ اوہ کیہڑی شے وے جیہدے پیر نہیں ہوندے لیکن اوہ بہت تیزی نال بھجدی یا بھجدا ہے؟ اچھا، وقت۔ وقت، ویری گڈ۔ بہت انٹیلیجنٹ ہے بھائی۔ اچھا، تہانوں کوئی شعر آندا ہے؟ ہاں، بہت سارے۔ سناؤ۔ نہیں ہے اپنا مزاج ایسا کہ ظرف کھو کر انا بچاتے، نہیں ہے اپنا مزاج ایسا کہ ظرف کھو کر انا بچاتے، وگرنہ ایسے جواب دیتے کہ پھر نہ پیدا سوال ہوتے۔ واہ جی واہ، ویری گڈ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ الحمدللہ، بالکل ٹھیک۔ کی ناں ہے تہاڈا؟ میرا نام محمد عقیل۔ اچھا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تہاڈا کی ناں ہے؟ نمرہ۔ ماشاءاللہ، تسی جیہڑا نا بڑا جیہڑا نواں نواں کپل لگ رہیا مینوں۔ جی، ایسے ابھی 2 دن ہوئے شادی کو۔ اچھا، 2 دن ہوئے نے ویاہ نوں؟ ہاں جی، 2 دن۔ اج تیسرا دن ہے۔ الحمدللہ۔ تسی سدھا زو ہی آ گئے ہو۔ ہاں جی، جی، بیگم دی فرمائش سی جی، مینوں گھماؤ۔ میں کہیا چلو اج تہانوں میں چڑیا گھر لے جانا۔ اچھا۔ ابھی تو ہم نے فورٹریس بھی جانا ہے، کافی جگہ پہ جانا ہے، ابھی کھانا بھی کھانا ہے۔ کتھوں آئے جے؟ ہم آئے ہیں لاہور سے، یہ غازی آباد سے۔ اچھا، ایتھوں ہی آئے جے؟ ہاں جی۔ اچھا، تے ویاہ نوں 3 دن ہو گئے دسیا سر نے؟ ہاں جی۔ اچھا، تہاڈی لو میرج ہے، ارینج میرج ہے؟ یہ ہماری ارینج میرج ہی ہے، لیکن اب لو ہی ہو گیا ہے 2 دن بعد۔ ہن لو ہو گیا۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیندا کوئی سایہ نہیں ہوندا؟ سایہ نہیں ہوتا۔ سایہ نہیں ہوتا۔ نہیں، مجھے نہیں پتا۔ میں دس دیاں؟ جی۔ تہانوں پتا ہے؟ بھابی، دس دیو۔ 2 دن ہوئے نے، کوئی ایسی انٹیلیجنسی مارو، بھرا ساڈا دبک جائے۔ میں دس دیاں، تھوڑی ہنٹ دے دیاں۔ تسی کھلوتے اوہدے تے دوویں ہی۔ میں وی کھلوتی ہاں، سارے کھلوتے نے۔ چل وی رہے نے اوہدے تے۔ اندھیرے میں۔ میں بتاتا ہوں، ایک منٹ ٹھہریں۔ میڈم، میں بتا دوں؟ زمین۔ ہاں جی، زمین۔ اچھا، مینوں ایہہ دسو، تہانوں کوئی گانا آندا اے؟ ہاں، گانا۔ اپنی وائف نوں ڈیڈیکیٹ کرنا ہوئے۔ گا دیں گے، اس کے لیے تو بڑا کچھ کر لیں گے، اور بھی کر لیں گے۔ بتھیرا خرچہ کر لیا، ایہہ وی کر لاں گے۔ کوئی بات نہیں۔ ماہیا وے سوہنیا، ماہیا وے سوہنیا، دل نئیوں لگنا۔ ماہیا وے سوہنیا، ماہیا وے سوہنیا، دل نئیوں لگدا۔ پل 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 تیری یادوں کا سندیشا ہے، آہٹ آہٹ تیرے آنے کا سندیسا ہے۔ ہر پل، ہر پل، ہر پل تیری آتی ہے خوشبو، منظر منظر، عالم عالم تو میں نگر بس تو۔ تیرے بن سونا سونا لگتا ہے مجھ کو تو جانیے سارا جہاں۔ تجھ سے حسیں ہے سپنوں کی محفل، تجھ میں بسی ہے جاں۔ ماہیا وے سوہنیا، ماہیا وے سوہنیا، دل نئیوں لگدا۔ میں تے لگدا کیمرے چوں نکل ای جاواں تے صحیح۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ماشاءاللہ، بڑا اچھا کپل اے تہاڈا۔ تے اللہ پاک تہانوں انج ای خوش رکھے۔ آمین۔ ہن تسی کچھ کہنا چاہو گے؟ ہاں۔ کچھ نہیں کہنا؟ ہاں، میرے بارے میں پوچھو نا۔ کوئی اچھائی دس دیو۔ آہو، اوہ کہہ رہیا میری اک اچھی گل پچھ دیو، پلیز۔ اچھی والی بری بتاؤ۔ ہاں، چلو، دسو۔ تو کچھ بھی نہیں ہے۔ برا کچھ وی نہیں اے؟ نہیں۔ ہالے 2 دن ہوئے۔ اچھا، چاہے چلو۔ 2 دن ہو، چاہے 100 دن ہو۔ 100 دن۔ اچھا، چلو، اچھی وی دس دیو کوئی اک۔ بری تے چلو اللہ نہ کرے نا کوئی بری گل۔ اچھی بھی کافی ہے، بری تو کوئی ایک بھی نہیں۔ اک اچھی دس دیو۔ ہسبینڈ بہت اچھے ہیں بس۔ ایز اے ہسبینڈ بہت اچھے نیں، واہ جی واہ۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ بالکل ٹھیک ٹھاک، اللہ کا شکر۔ کی ناں اے تہاڈا؟ غزالہ۔ تہاڈا کی ناں اے؟ شیرل۔ تسی کیسے ہو؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ اچھا، کتھوں آئے جے؟ میں کوئٹہ سے ہوں اور شادی ہو کر لاہور آئی ہوں۔ اچھا، شادی کر کے لاہور آئے ہو۔ تسی کوئٹہ دی کڑی لے، ایہہ کون اے؟ سس نیں یا امی؟ امی سس کہ سس؟ نہیں، یہ میری امی ہے، کوئٹہ سے گھومنے آئے ہیں۔ اچھا، اچھا، صحیح۔ تسی ہن اپنی امی نوں گھما رہے ہو؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، مینوں دسو کہ ایہناں دا ویاہ کردیاں ہویاں تہاڈے، مطلب، ظاہر اے ہر ماں پیو ای کڑی رخصت کردا اے، لیکن ایہہ کہہ لو کہ شہر توں باہر جا رہے سی۔ جی۔ تے کیسا فیل ہو رہیا؟ اور میری تو اکلوتی بیٹی ہے، مجھے تو بہت زیادہ اکھرا ہے۔ اور دوسرا یہ ہے، میں خود پنڈی سے شادی ہو کے وہاں گئی ہوں۔ اچھا، مطلب تسی گجھے ہو ادھر ادھر جان دے، تہانوں اینا مسئلہ نہیں ہویا؟ میکہ میرا پنجاب ہے تو سسرال میرا بلوچستان ہے۔ تسی کہیا توں وی ایہہ سارا سفر کر، آ جا۔ تینوں وی پتہ لگنا چاہیدا۔ اچھا لگتا ہے۔ صحیح، صحیح، صحیح۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہدے پیر نہیں ہیگے لیکن اوہ بہت تیز بھجدی اے؟ ٹائم۔ ہاں جی، ویری گڈ۔ اچھا، تسی مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہدے پر نہیں ہوندے، اڑدی اے، ہتھ نہیں ہوندے لیکن لڑدی اے؟ بسنت کا موسم آ رہا ہے، پتنگ۔ پتنگ، ہاں جی۔ اچھا، بسنت دی کی کی تیاری کیتی اے تسی؟ فی الحال تو کچھ نہیں، کیونکہ 2 دن ہوئے ہیں ہم کوئٹہ سے لاہور پہنچے ہیں، تو اب انشاءاللہ کریں گے کچھ شاپنگ وغیرہ بسنت کے لیے بھی، اور ایکسائٹیڈ ہیں کیونکہ پہلے تو بسنت بند ہوئی ہوئی تھی، اب انجوائے کرنے کا پورا پورا ارادہ ہے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اچھا آنٹی، تسی بسنت منائی اے؟ ہاں جی، پنڈی میں، پنڈی میں۔ اچھا، تے کی کی ہوندا سی اودوں؟ بہت مزہ آتا تھا اور ہمارا ٹائم ہوتا تھا تو بہت پکنک جیسے ہی اوپر ہی چھت پر ہو رہی ہے۔ کی تیاریاں ہوندیاں سن؟ تکے بن رہے ہوتے تھے، کولڈ ڈرنک آ رہی ہوتی تھی نیچے لیٹ، ہاں جی، ناچ گانا، خوب شور، ہلا گلا، زبردست۔ ایکسائٹیڈ ہو تسی؟ بہت زیادہ، بہت زیادہ۔ چلو ٹھیک اے، بہت بہت شکریہ۔ Thank you. جی ناظرین، جیسا کہ تسی دیکھیا کہ لوکاں نے تے بچیاں نے سارے سوالاں دے جواب وی دتے تے ایہدے نال ای سانوں گانے شانے وی سنائے۔ اس توں علاوہ لوکاں نے بسنت دی تیاریاں بارے وی بہت کجھ دسیا کہ اوہ بہت زیادہ ایکسائٹیڈ نیں تے تیاریاں زور و شور نال چل رہیاں نیں۔ امید کرنے آں تہانوں ایہہ پروگرام اچھا لگیا ہوئے گا۔ سانوں دیو اجازت، دیکھدے رہو آئی پنجابی تے چھائے پنجابی۔